ایران دے امریکہ تے اسرائیل اتے جوابی وار، اسرائیل دے بن گوریان ایئرپورٹ اتے میزائلاں نال حملہ، اسرائیل دا دفاعی نظام ناکام، کئی میزائل ایئرپورٹ اتے ڈگ گئے۔ لبنان توں وی اسرائیل اتے میزائل حملہ، اسرائیلی فوج دا کمیونیکیشن سسٹم تباہ۔ دو اسرائیلی زخمی۔ قطری دارالحکومت دوحہ وچ دھماکیاں دیاں آوازاں۔ سعودی عرب دی وزارت دفاع دا کہنا ہے کہ پرنس سلطان ایئر بیس تے داغے گئے چھ بیلسٹک میزائل تباہ کر دتے۔ ایشیائی سٹاک مارکیٹاں وچ ملا جلا رجحان۔ پاکستان سٹاک ایکسچینج وچ تیزی، 100 انڈیکس وچ 1800 توں ودھ پوائنٹس دا وادھا، 1,58,000 پوائنٹس اتے ٹریڈنگ جاری۔ ہانگ کانگ دے انڈیکس 0.07% وادھا۔ تھائی لینڈ دا SET 1.5% وادھے نال 1426 اتے آ گیا۔ کورین سٹاک مارکیٹ وچ 3.4% وادھا ویکھن وچ آیا۔ ممبئی دی سٹاک مارکیٹ وچ معمولی گراوٹ دیکھی گئی۔ عالمی مارکیٹ وچ تیل دیاں قیمتاں ہور ڈگ گئیاں۔ خام تیل دیاں قیمتاں وچ 11% تک کمی ریکارڈ۔ برینٹ آئل دی قیمت 88 ڈالر دے نیڑے ہو گئی۔ WTI تیل دی قیمت 83 ڈالر فی بیرل اتے آ گئی۔ ایرانی پاسداران انقلاب دا آبنائے ہرمز وچ امریکی جہازاں نوں نشانہ بناؤن دا اعلان۔ آکھیا، امریکی بحری بیڑا جہاز آبنائے ہرمز آیا تاں میزائل ماراں گے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، ایہہ دعویٰ جھوٹ ہے کہ ایران امریکہ اتے حملے دا منصوبہ بنا رہیا سی۔ انج دے الزامات صرف جنگ نوں جواز دین لئی پھیلائے جا رہے نیں۔ مقصد آپریشن ایپک مسٹک نوں جائز قرار دینا اے۔ امریکی بحریہ نے آبنائے ہرمز وچ کسے جہاز نوں تحفظ نہیں دتا۔ جنگ ایس ویلے ختم ہووے گی جدوں صدر ٹرمپ فیصلہ کرن گے۔ ترجمان وائٹ ہاؤس دی نیوز بریفنگ۔ آکھیا، ایران وچ فوجی مقاصد دے حصول دے بعد جنگ ختم ہو جاوے گی۔ پینٹاگون دا کہنا ہے، 10 روز دے دوران 140 امریکی فوجی زخمی ہوئے۔ وزیراعظم دا ایران دے سپریم لیڈر مجتبیٰ خامنائی دے نال خط۔ آیت اللہ خامنائی دی شہادت اتے تعزیت، مجتبیٰ خامنائی نوں ذمہ داریاں سنبھالن اتے مبارکباد دتی۔ شہباز شریف نے آکھیا، مشکل ویلے وچ ایران دی قیادت تے عوام دے نال کھلوتے ہاں۔ صدر آصف زرداری دا وی مجتبیٰ خامنائی لئی نیک خواہشات دا اظہار۔ آکھیا، امید ہے ہن حالات مستحکم تے بہتر ہون گے۔ نویں ایرانی رہبر نال اظہار یکجہتی نال ایران بھر وچ ریلیاں جاری۔ تہران دے انقلاب سکوائر دے نیڑے ریلی دے دوران امریکہ تے اسرائیل نے حملہ کر دتا۔ دھماکیاں دیاں ویڈیو ایرانی سرکاری ٹی وی اتے براہ راست نشر کیتیاں گئیاں۔ دھماکیاں دیاں آوازاں توں ڈرن دی بجائے ایرانی ڈٹ کے مزاحمت کردے رہے۔ دھماکیاں دی گونج وچ ہور شدت دے نال اپنے ملک دے جھنڈے لہرائے۔ شمالی کوریا دا کروز میزائل دا تجربہ۔ کم جونگ ان کہندے نیں، بحری جہاز نوں سپر سونک ہتھیاراں توں لیس کرنا ضروری اے۔ ایران اتے غیر قانونی حملیاں دی مذمت۔ آکھیا، امریکہ تے اسرائیل دے ایران اتے حملے غیر قانونی تے شرمناک نیں۔ اسیں ایرانی عوام دے سپریم لیڈر دے انتخاب دے حق دا احترام کردے ہاں۔